السلام علیکم سجنو، مترو، بیلیو، کی حال چال اے؟ اج نا ماما ندو بیٹھا ہویا اے میرے کول، تے میرا خیال اے کہ ماما ندو کوئی نصیحت کرنا چاہندا اے تے بڑی سیریس نصیحت اے۔ تے سارے دوست بیلی نا نصیحت سنیا وی جے تے ایہدے توں جیہڑا نا کوئی سبق وی حاصل کریا جے۔ ہاں جی ماما ندو صاحب۔ یار نا ڈاکٹر صاحب، گل ایہہ آ وی دنیا تے کوئی شے نئیں بندہ لے کے جاندا ہیگا، خالی ہتھ آندا، خالی ہتھ جاندا۔ تے بندے نوں اینا کو کرنا چاہیدا وی کوئی پچھوں یاد کر لوے بندے نوں۔ سوہنی گل اے۔ تے اپنا لڑائی جھگڑے، فساد، آہ پیلیاں دے پچھے بندے مردے رہندے نیں، ایہہ سارا کجھ ایتھے ای رہ جانا۔ ایتھے ای رہ جانا، بالکل۔ خالی ہتھ آنا، خالی ہتھ ای جانا۔ بالکل۔ تے اوہدے نالوں میں ایہہ آکھنا چاہنا وی اپنا جیہڑا نا لڑائی جھگڑیاں توں پرہیز کرو تے اپنا پیار سلوک نال زندگی جیہڑی اے چار دن دی اے، پتہ نئیں اینی ہے وی اے کہ نئیں۔ نئیں ہے، بالکل نئیں۔ تے اپنی پیار محبت نال گزارنی چاہیدی اے۔ تے کسے دا کوئی حق یا کوئی کسے دا لین دین ہووے، اوہ بندے نوں کلیئر کرنا چاہیدا اپنے مرن توں پہلے پہلے۔ آخرت دے وچ ایہہ بڑا حساب کتاب جیہڑا نا لما چوڑا بن جاندا، بندہ نئیں دے سکدا۔ تے ایتھے دنیا تے جیہڑا نا اوہ بندہ اپنا اوہ کر دیوے تے اوہ بہتری اے، تے جیہڑی آخرت دی اے نا اوہ اوہدے وچ بہت نقصان اے۔ تے آپاں اگے نقصان وچ جا رہے آں۔ تے ایہہ ہیگا وی جیہڑا نا اپنا کرنا چاہیدا اے پرہیز جنا ہو سکے لڑائی جھگڑے توں، پیار محبت نال رہو، اپنے جیہڑا کوئی ماڑا اے اوہدے نال محبت کرنی چاہیدی اے۔ کوئی ماڑا وی ہوندا اے وچ، کسے دا ماں پیو نئیں ہوندا، اوہ بچیاں نوں وی سیندھے، کئی سیندھے گھر ہوندے نیں، اوہ کسے دا کوئی خیال نئیں کردے۔ اوہ بس آکھدے نیں وی جیہڑا کوئی لبھ جا، اسی اوہناں توں وی ماڑے آں۔ خیال کرنا چاہیدا یار اپنے کوئی ماڑے بھین بھرا دا۔ لو جی سجنو، مترو، بیلیو، رانا نوید صاحب عرف ندو تھوڑیاں گلاں کیتیاں نیں تے سوہنیاں کیتیاں نیں۔ لبِ لباب ایہہ اے کہ اوہناں دا کہ دنیا دے وچ ایتھے پیار محبت نال رہنا چاہیدا اے، رشتے داراں نال، بھیناں بھراواں نال، پنڈ آلیاں نال، دوست احباب نال پیار محبت نال رہو۔ دنیا توں اسی کجھ نئیں لے کے جانا تے دنیا تے پیار محبت ہی بچنا اے۔ تے ایہو ای یادگیریاں رہندیاں نیں دنیا تے کہ فلانا بندہ آیا سی، بڑا چنگا سی، اوہدا رکھ رکھاؤ، لین دین، موہ پیار بڑا چنگا سی۔